السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا بہت بڑا انعام اور احسان ہے کہ خالق نے اس مالک نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ دعا فرماؤ اللہ
ساڈی اس حاضری نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ اس مجلس اور اس محفل دا عام مجلساں نالوں عام محفلاں نالوں ایک خاص فرق ہوندا ہے کہ عام دنیاوی محافل دے اندر اسی بیٹھنے ایک دوسرے دے گلے چگلیاں غیبتاں شکوے شکایتاں اپنا نام اعمال اسی خراب کرنے سیاہ کرنے اس محفل دا فرق وے کہ اے دے اندر یا اللہ دا قرآن بیان کیتا جاندا ہے یا مصطفیٰ علیہ السلام دا فرمان پیش کیتا جاندا ہے۔ اور بہت بڑی سعادت خوش نصیبی قسمتاں والے اور نصیباں والے وہ لوگ نے کہ جو قرآن و سنت دیاں انہاں پیار بھریاں باتاں نو اپنے دامن دے اندر سمیٹ دے نے اور پھر اپنی زندگی دے اندر انہاں نو شامل کرن دی نافذ کرن دی کوشش کر دے نے۔ اور ایک اور فرق اس محفل دا کہ کوئی اگر سیاست دے حوالے نال اپنے ڈیرے تے اکٹھ کر دے جماعت دے کسے سربراہ نو بلاندے او دے اردا گرد او دے چار چفیرے پولیس دا پیرا ہندے میں قربان جاں اے مجلس او وے جدے چار چفیرے رب دے فرشتیاں دا گھیرا ہندے ملائکہ ساڑھے اردا گرد موجود اور پھر ساڑھے گواہ بن کے اللہ دے دربار اندر ساڑھیاں تو اڈیاں ڈائریاں لے کے جاندے نے کہ یا اللہ تیرے بندے جہنم تو پناہ مانگ دے سن جنت دا سوال کر دے سن گناہاں دی معذرت معافی مانگ دے سن۔ اللہ فرمان گے پھر تسی گواہ ہو جاؤ ملائکہ تسی گواہ ہو جاؤ میں انہاں سارے انو معاف فرما دیتا ہے۔ دعا فرماؤ کہ اللہ آج جدوں اس مقام تو اسی اٹھ کے جائیے تے سونیا ساڑھے سارے اندے سارے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما دینا۔ میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام نے اس کائنات دا نظام بنایا اس نو چلا رہے ہیں کدوں تو اے نظام بنے ہیں چل رہے ہیں کدوں تک اے رہنا ہے اللہ ہی جان دے نے لیکن ایک بات تو یقینی ہے 100% یقینی بات ہے کہ جو بھی اس دنیا تے آیا انجام کار بالآخر انہوں موت دا گھٹ پینا ہی پہ ہے موت دا جام نوش کرنا پہ ہے۔ بظاہر اے بڑا ایک عظیم اور مضبوط نیٹ ورک محسوس ہوندا ہے کہ آسمان ایسا معلوم ہوندا ہے صدا تو ہی انج نے شاید صدا ہی انج رہنے نے زمینہ ہمیشہ تو انج نے ہمیشہ ہی انج رہنیاں نے سورج چاند دی آمد و رفت ہمیشہ تو انج اور شاید انہیں ہمیشہ ہی ایسا رہنا حقیقت اے نہیں حقیقت اے وے آسمانہ دیاں بلندیاں عارضی نے
زمین دیاں گہرائیاں عارضی نے، ہواواں تے فضاواں دا نظام عارضی ہے، ندی نالے دریا تے سمندر سب عارضی نے، اے سارا جہان عارضی ہے، رہے نام اللہ دا ہر شے اسنو فنا، ذات رب العالمین دی صرف اے وے کہ جسنو بقائے، کیونکہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اس بات دا خود اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہو صلی اللہ ہو، کرو تھوڑی جی ہمت کرو صلی اللہ ہو۔ مولانا محی الدین کنگن پوری ایتھے اگے تشریف لائے ہو، آجو ماشاءاللہ مولانا طاہر طیب صاحب ماشاءاللہ کتھے تشریف فرمانے، اگے آجو تسی بھی اگے تشریف لائے ہو، آجو ماشاءاللہ توجہ میرے بار رکھو، آؤ جی ماشاءاللہ اگے تشریف لائے علماء کرام، دعا فرمائیے اللہ ساڑھی آج دی اس حاضرینوں قبول فرمائے۔ ساڑھے محترم بزرگ حاجی محمد اسلم حفظہ اللہ، اللہ انہوں صحتنا لمبی زندگی عطا فرمائے۔ محترم قاری محمد صدیق صاحب فرما رہے سن پچھلے دنوں انہاں دے جوان سال بیٹے اچانک قضاء الہی نہ وفات پا گئے نے، اللہ مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے اور نہ دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے، اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے۔ میرے بھائیو توجہ فرمانا، میں بڑے اختصار نہ چند باتاں اس حوالے نال جو میرے ذمہ عنوان لگایا گیا تو آڑی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا۔ رب العالمین دے قرآن دا فیصلہ اللہ ذوالجلال فرمان دے نے کلو من علیہا فان، اے ہے انجام، اے ہے اصل حقیقت جیڑی ہے اللہ ذوالجلال نے جو دنیا دا نظام بنایا، اے ہے اس نظام دا انجام۔ اللہ ذوالجلال فرمان دے نے کلو من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ فرمایا ہر شے نے تباہ ہو جانا، ہر شے نے فنا ہو جانا، تے میرے مالک کوئی ایسی ذات، کوئی ہستی، کوئی شخصیت ایسی ہے وے کہ جنوں بقائی بقا ہوئے فنا نہ ہوئے۔ فرمایا صرف ایک ذات ایسی ہے کہ جدے متعلق خود رحمان نے اعلان فرمایا کہ او ہمیشہ تو ہے، انہیں ہمیشہ رہنا ہے، او صدا تو ہے، انہیں صدا رہنا ہے، او دا یوم ولادت کوئی نہیں، او دا یوم وفات کوئی نہیں، او دی ابتدا کوئی نہیں، او دی انتہا کوئی نہیں، اور او ذات پتہ دے کیڑی ہے؟ فرمایا ہو والاولو، هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم۔ اور ایک کوئی ذات جدے بارے قرآن دا دوسرا مقام کہہ رہا، فرمایا اللہ لا الہ الا ہو۔ بندہ کنہ بھی طاقتور ہوئے، بندہ کنہ بھی زیادہ مضبوط ہوئے، اللہ ذوالجلال دے سامنے بڑا کمزور ہے۔ اے جتنا بھی طاقتور ہوئے، اللہ ذوالجلال دے سامنے دی طاقت دی کوئی حیثیت نہیں۔ اللہ دی ذات ایسی ہے جنوں تھکاوٹ، بندہ بڑا بھی دلیر ہوئے، بہادر ہوئے، اور بندہ بڑا مضبوط ہوئے، کام کر دیتے آخر تھک جاندے
جاندا ہے 8 گھنٹے 10 گھنٹے 12 گھنٹے ڈیوٹی کردا ہے سارا دن کام کردا ہے رات نو تھک جاندا ہے رات ویلے آرام کردا ہے رات نو ڈیوٹی دیندا ہے دن ویلے آرام کردا ہے اچھا جے کو بڑا اپنے آپ نو صحت مند بڑا اپنے آپ نو تندرست توانا سمجھے او 12 دی بجائے 24 گھنٹے ڈیوٹی کر لے گا چلو من لینے 48 گھنٹے ڈیوٹی کر لے گا لیکن بالآخر بیمار ہو کے پہ جائے گا اللہ کروڑا سال بیت گئے نے جو جدوں دا تساں نظام بنایا تے پتہ نہیں کدوں تو یہ نظام کدوں تو ہے تے کدوں تک چلنا ہے میرے مالک کیا تسی تھک دے نہیں کیا اس رب نو موت آونی ہے کہ نہیں ان قرآن دا فیصلہ ہے اللہ فرماندے نے اللہ لا الہ الا ہو اللہ پہچانیے اس طاقتور ذات نو او سلیم پور دے باسیو اردہ گرتو آن والے ہو کتاب و سنت دیو پروانے ہو یار پہچانیے اس مالک الملک نو پہچانیے اس خالق کائنات نو پہچانیے اس مالک رب ارض و سمانو کہ جس رب العالمین کو انیاں طاقتہ نے فرمایا اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم 10-12 گھنٹے ڈیوٹی کرن تو بعد نیند پوری نہ کرے تے بندہ بیمار ہو جاندہ ہے نیند پوری نہ ہوئے بندے دی طبیعت پریشان ہو جاندی ہے لیکن میرے مالک دی صفت ایوے خالق کائنات دی تعریف ایوے لا تأخذہ سنۃ ولا نوم اور یارو موت بڑی دور دی گل میرے رب نو تے نیند بھی نہیں جے ہوندی اور نیند بھی بڑی دور دی گل میرے رب نو تے کدی اونگ بھی نہیں ہوندی اسی جلسے چ بیٹھ کے ہونٹے لین ڈے ہونے نیند اے جناب سانو جھوٹے ہونڈے ہوندے نے تے رب العالمین دی ذات ہوئے جنوں نیند بھی نہیں تے بولو اونگ بھی میرے رب دی ذات نو اونگ بھی نہیں جے آندے اور اے ذات جنوں ہمیشہ بقائے بقائے فنا نے فرمایا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ انہوں فنا نہیں انہوں بقائے بقائے میرے بھائی میرے برادر آئیے ذرا غور فرمان دے جانا ہن رہی گال اللہ دے علاوہ جو بھی دنیا تے آیا بڑا تے تاں بھی چھوٹا تے تاں بھی آلہ تے تاد بھی ادنہ تے تاں بھی حاکم تے تاں بھی محکوم تے تاں بھی رائی تے تاد بھی رعایت تے تاد بھی ایک ویلا آنا ہر ایک نے موت دے دروازے چو لنگنا اور ایک صاحب دل نے کیا آندھا الموت قدہن کل نفس شاربوہا الموت قدہن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا اور پیالہ ایسا موت والا جیڑا ہر ایک نے ہر حال وچ پی
کے ہی رہنا ہے. قبر ایک ایسا دروازہ ہے جدے وچوں ہر ایک نے لنگ کے ہی رہنا ہے. کیوں؟ نبی ولی اور عالم فاضل، نبی ولی اور عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے. موت آئی سب چھوڑ علاقے، موت آئی سب چھوڑ علاقے، جہاں قبریں کیتے نیندے. اچار دہاڑے کوئل واسا، اچار دہاڑے کوئل واسا تے آخر اے تو جانا. کر کچھ فکر تو قبر قیامت، رب تو دور گیا کملے انسانا. اللہ دیاں نافرمانیاں تے کمر بستہ ہو کے پھرنا، اللہ ذوالجلال دے احکامات دا مذاق اڑاندا پھرنا، او دے نبی دیاں سنتاں دا مذاق اڑاندا پھرنا. ایک کنی کو دیر تک رب دے سامنے آکڑ دا رہے گا، کنی کو دیر اللہ دے سامنے فخر کر دا رہے گا، کنی کو دیر اپنے مالک دے سامنے سینہ تان کے رہے گا. رب العالمین دے سامنے طاقتاں والیاں دی بھی کوئی حیثیت نہیں. نبی آئے تھے دنیا تو تشریف لے گا. اور قرآن دے الفاظ دے ذرا غور کرے آجے کہ رب العالمین نو نبیاں نالو ود کے کائنات وچ کسے نال پیار نہیں. سب تو پیاری جماعت اللہ دی او ہے انبیاء علیہ السلام دی جماعت. لیکن او بھی رب العالمین نے ایک وقت آیا کہ اپنے کول بلا لے. تسی آکھو گے کتھے لکھے ہے؟ قرآن دا ایک اور مقام سماعت فرمایا دے. اللہ ذوالجلال دے بڑے پیارے تے بڑے برگزیدہ نبی نے سیدنا حضرت یعقوب علیہ السلام آپ تشریف فرمانے تے رب نال ملاقات دا ویلا قریب آگے ہے. اپنے بیٹے انو بلا لے تے بیٹے نال گفتگو فرما رہے نے. اللہ دے قرآن نے نقشہ کھچے ہے. اللہ ذوالجلال فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا و نحن لہ مسلمون. نبی نالوں زیادہ رب نو پیار کی دے نالے. جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے انو جمع فرمایا تے فرماندے نے اے میرے او بیٹے او ما تعبدون من بعدی. ویکھ لے سونے ایک گل نوٹ کر لو. سانو کوٹھیاں دی فکر لگی ہوندی ہے، اپنیاں اولاداں واسطے سانو مربیاں دی فکر لگی ہوندی ہے، اپنیاں اولاداں واسطے سانو کارخانیاں دی فکر لگی ہے، سانو دنیا دے سیم و زر دی فکر لگی ہے، سانو دنیا دے مال و منال دی فکر لگی ہے. تے نبی نو اپنے پتران دے عقیدے دی فکر لگی ہے. دعا کرو ہاں اللہ سانو بھی اے فکر نصیب فرما دے. ایک گل پلے بن کے لے جاؤ، میں اللہ دا پیغام تواڈے تک پہنچانا ہے. آمنہ دے لال علیہ السلام دا فرمان میں تواڈیاں چوڑیاں دی زینت بنانا ہے، تاکہ کل میرے تواڈے چو کوئی اے نہ کہہ سکے کہ ساڈے تک کیڑا کسے نے کو تیرا پیغام پہنچایا تے تیرے پاک پیغمبر دا کوئی فرمان ساڈے تک پہنچایا. اسی پتران دی محبت
محبت اندر آ کے بیٹیاں دے پیار تے محبت وچ آ کے تے بیٹیاں نو اپنے حق تو محروم کر دینے والو ذرا فرمانے پیغمبر نوٹ فرما لو. اور ایک گل ذہن چ رکھو، ضروری نہیں کہ پتراں نال عزت مل دی ہے، اللہ دھیاں نال بھی عظمتاں عطا فرما دیندے نے. اپنے بیٹیاں دے پیار ویچا اینا پترہ نے صدا کام نہیں آونا. اے دنیا دی 4 دن دی زندگی اندر بیٹیاں دے پیار ویچا کے اسی بیٹیاں دے حق تے ڈاکے مار لگ پینے بیٹیاں دے پیار ویچا آگے بیٹیاں دا حق کھا جانے تے بیٹیاں نو کھلا دینے. اور دی ویکھو نا ایکو ایک تے ساڑا بیٹا ہے، 2 بیٹے نے 3 بیٹے نے تے ہونے انہاں چو زمین باہر چلی جائے، انہاں چو پیسہ جانا چاہیے دا. لہذا بیٹی نو جائیداد تو محروم کر دیتا گیا، جو کچھ ہے سی پتران دے نام لگا دیتا گیا. رب دا واسطہ ہی سلیم پورے والے اپنی قبر کالی نہ کر بیں، اللہ دے دربار اندر مجرم نہ بن کے پیش ہوئی نہ پتران تیرے کام نہیں ہو آنا، کسے کام نہیں ہونا، بیٹیاں نے کام نہیں ہونا. انہاں نال پیار بڑا محبتاں بڑیاں نے. اساں دنیا دے اندر ویکھیا اے آخرت بڑی دور دی منزل ہے نا، آخرت بڑی دور دی کاٹی ہے. اساں دنیا دے اندر ویکھیا جنہ پتران دے پیار وچ باپ نے اپنیاں جائیداداں بیٹیاں دے نا کروا دیتیاں نے، او پتر ہی تیرے نہیں بندے. ساڑھے ایک جانن والے ایک دوست نے انہاں دے والد فوت ہو گیا، ساری زمین کئی مربع پتران دے نامے لگوا چھڑے نے تے بیٹیاں نو حق تو محروم کر دیتا گیا تے فوت ہو گیا. آپ فوت ہو گیا، غلطی آخر انسان کو لو ہو ہی جاندی ہے. آپ غلطی کر گیا، دنیا تو چلا گیا تے انہاں دے بچیاں نو دسیا، ساتھیاں نے کیا توجہ دلائی، انہیں یار تیرے باپ کو لو غلطی ہو گئی ہے کہ تواڈیاں پہنا دا حق نہیں دے کے گیا، سارا کوئی تواڈے ناوے لگا دیتا ہے، کھاتے پا دیتا ہے. تے چلو اپنے پیو تو پار ہولا کرو، اپنیاں پہنا نو جائیداد وچوں حصہ دیو. ہن عقل مند اولاداں تیریاں خیر خواہ اولاداں وہ تے اونے نا آکھن اچھا ساڑے باپ تے پارے، انہوں مسئلے دا پتہ نہیں سی، ابا جی غلطی کر گیا نے، اسی اپنیاں پہنا دا حصہ باپ دی جائیداد وچوں پہنا نو عطا کرنے ہیں. تے جواب کی ہے انہیں اساں کیڑا او دے کول تھکے نہ انگوٹھے لو آئے نے، او جانے تے قبر جانے. اینا پترہ اینا اولاداں واسطے ایک واقعہ میں پڑھے ہیں. مولوی عبدالستار ایدی بڑا معروف بندہ پاکستان تو گزرے ہے، ایدی ایمبولنس ہے جدیاں چل دیا جدے نام تے. انہوں کسے نے سوال کیتا، اینکر نے صحافی نے انہوں سوال کیتا، کہنے لگا تُسی بڑیاں بڑیاں لاشاں اٹھان دے ہو، بڑیاں بڑیاں لاشاں نو اٹھا کے غسل دین دے ہو، کفن دین دے ہو، کئی کٹیاں پھٹیاں لاشاں نو بھی تُسی اٹھان دے ہو، انہاں نو غسل دین دے ہو تے انہاں نو قبرستان دے حوالے کر دے ہو. کدی تو انہوں کوئی لاش ویکھ کے رون بھی آیا؟ جواب سن والا دے. انہیں آکھیا کدی تو انہوں کوئی لاش کٹی پھٹی لاش وے کے کدی رون بھی آیا؟ انہیں آکھیا درجنوں نہیں سینکڑوں لاشاں اساں اپنے ہتھانا قبرستانہ دے حوالے کیتیاں نے، کوئی کٹی پھٹی لاش وے کے آج تک مینوں پریشانی نہیں ہوئے، آج تک مینوں رون نہیں آیا. ہاں ایک لاش ویکھیے تے میں ویکھیا تے میریاں اکھاں ڈل پئیاں نے، اکھاں چو آنسو نکل آئے نے. او لاش کٹی پھٹی نہیں سے بلکہ حقیقت سے ایک بنگلے چو سانو فون آیا کہ فلاں بنگلے فلاں نمبر دے سامنے ایک لاش پئی ہے، انہوں آ کے دفنا دیو. اسیں جدوں اس جگہ تے پہنچے، ایڈریس تے پہنچے نا، گڈی دے اندر کچھ لوگ بیٹھے نے، نال ہی 4 پائی تے ایک لاش پئی ہے.
میں آ کے اس لاش تو کپڑا ہٹایا، بڑا اعلیٰ قسم دا انہیں سوٹ پہنے ہیں فوت ہون والے بندے نے۔ کار دے وچوں جلدی نال ایک نوجوان نکلیا، ایک لفافے دے اندر کافی سارے پیسے انہیں میرے حوالے کیتے، کہنے لگا اے پیسے وصول کر لو، انہوں نہلایا جے بھی چنگی طرح، ایدی قبر دا بھی اچھا انتظام کرے آجے، انہوں کفن بھی اعلیٰ قسم دا دے آجے۔ کہنے لگا میں سمجھ نہیں سکیا ایڈا امیر کبیر بندہ پیسے تو میرے حوالے کرنا پیا، تو کون ہے؟ انہیں آکھیا اے ساڈا باپ ہے، اے ساڈا باپ ہے، تے ساڈا جہاز لیٹ ہوندا پیا، اسیں جا رہے ہیں تے تسی دفنا دیا جے۔ اور یار جنہ پتراں کول تینوں غسل دین واسطے ٹائم کوئی نہیں، جنہ بچیاں کول تینوں کفن دین واسطے ٹائم کوئی نہیں، جنہ بچیاں کول تیرا آخری دیدار کرن واسطے ٹائم کوئی نہیں، انہاں بچیاں نال محبت کر کے تے قبر نہ کالی کریں، رب دے دربار وچ تو اپنا جواب دینا تے اولاداں اپنا جواب دینا۔ اور اے گل یقینی تے 100% تو بڑھ کے یقینی ہے کہ جیڑا اس دنیا تے آیا انہیں انجام کار بلاخر موت دا جام پینا، کیونکہ قرآن دا فیصلہ فرمایا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، پاویں بڑے تو بڑے محل بنا لے، کوٹھیاں بنا لے، بنگلے بنا لے، چبارے بنا لے، ایک ویلا آنا موت آہنی پنجے اتھوں تک بھی پہنچ جانے نے۔ بلکہ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔ ایک ویلا آنا جیڑی موت کولوں لکدا پھرنا، جیڑی موت کولوں چھپدا پھرنا، جیڑی موت کولوں نسدا پھرنا، اس موت دے آہنی پنجے ایک وقت آنا تیرے سر تے آ پہنچنے نے، جس موت دے آہنی پنجے تیرے قریب آ جانے نے، نہ کوٹھیاں بچا سکن گیا، نہ بنگلے بچا سکن گے، نہ محلات بچا سکن گے، چار دہاڑے کوئل واسا تے آخر ایتھوں جانا، کر کچھ فکر تو قبر قیامت تے جتھے ہی نت ٹھکانا، تے نسیاں پجیاں موت نہ چھوڑے، نسیاں پجیاں موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گھیرے، پاویں برج محل بنا لو، قلعے یا کوٹ اچیرے، موت نے آ کے ہی رہنا، اللہ دا پیغام آ کے ہی رہنا۔ میرے بھائی میرے برادر آئیے ہن ذرا غور کر دے جائیے، مرنا تے ہے یہ، بریاں نے بھی جانا تے چنگیاں نے بھی جانا، نیکاں بھی جانا تے بداں بھی جانا، پر فرق بڑھا دے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ جدوں بدبخت آدمی اللہ ذوالجلال دا نام فرمان بندہ جدوں ایدی موت دا ویلا قریب آوندا، ملائکہ آوندے نے تے کدی اندازہ کیتا جے
کہ بیری دی ٹہنی کنڈیاں والی ذرا او دا کنڈا چھوٹا ہوندا لیکن مضبوط ہوندا ٹہنی تے مل مل دا کپڑا پیوں کے پا دئیے ایک نکر تو پھڑ کے کھچئے تے کپڑا تار تار ہو جاندہ ان جو اس بدبخت دی روح نو نکالیا جاندہ ہے ذلیل کر کے رسوا کر کے اس ظالم نو اللہ ذوالجلال دے دربار چ پیش کیتا جاندہ ہے تے قسمتاں والے نصیباں والے کہ جدوں اللہ دے ملائکہ آوندے نے تے آکے آندے نے یا ایتھا النفس المطمئنہ اور مرنا تے ہے ہی ہے آج نہیں تے کل جانا تے ہے ہی ہے واریاں لگیاں نے جانا ہے ہی ہے دعا کر انج دی اللہ موت نصیب فرما دے آمین تے کہہ دے ہو اللہ انج دی موت نصیب فرما دے ادھروں اللہ دا پیغام آئے تے فرشتے آکے آکھن یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اے روح مطمئنہ اے نفس مطمئنہ چال رب دے دربار اندر پریشان نہ ہو گھبرانا چال رب دے دربار اندر تو رب تے راضی تے رب تیرے تے راضی ہے قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ واہ خوش نصیبو تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم اللہ دے ملائکہ آوندے نے آکے خوشخبریاں سناندے نے تاتا نزل کھول دو دروازہ اگر کھول دیا تو کھول دو دروازہ تاتا نزل علیہم الملائکہ اللہ تخافو اے اللہ والے ڈرنا نہیں غم زدہ نہیں ہونا پریشان نہیں ہونا میں قربان جاواں ادھروں موت دا پیغام آ گیا تے ادھروں جنت دا سنیہا آ گیا سبحان اللہ ادھروں موت دا جام آیا ادھروں جنت دا پیغام آ گیا یعنی یہ گل تے 100% پکی ہے مرنا ہر حال دے اندر مرنا جیڑا اس دنیا تے آیا انہیں موت دا جام پینا ہی پینا انہیں قبر دا دروازہ لنگنا ہی لنگنا اور موت ایسی اٹل حقیقت ہے کہ جدوں آ جانی وقت مقرر ہے ایک سیکنڈ ود بھی نہیں تے بولو گھٹ بھی ایک لمحہ موت نہ پہلے آئے گی نہ ایک لمحہ لیٹ آئے گی دیر نہ آئے گی موت ایک ایسی اٹل حقیقت ہے اور موت آہنی پنجے قریب آ رہنے پھر بہانے نہ بہانے اجے ایتھے ہونتے ساڑھے کولوں اٹھ کے گیا ہے اجے ہونتے نماز پڑھ کے گیا اجے ہونتے دکان تو اٹھ کے گیا اجے ہونتے بازاروں آیا سے
سی اجے ہون تے ڈنگراں لئی پٹھے لے کے آیا اجے ہون تے مجھ دی دھار کڈ کے آیا اوے سیکنڈ بھی نہیں لگ دے منٹ دور دی گل ہے سیکنڈ بھی نہیں جے لگ دے یعنی ایڈی اچناچے تے موت آ جاندی ہے کہ پتہ لگ دئی نہیں کیونکہ وقت بھی مقرر ہے تے جگہ بھی مقرر ہے اللہ اللہ موت نہ موت اپنا تعارف آپ کروان دیئے انا الموت اللذی افرق بین الاخ والاخوات میں او موتاں جیڑی پہنا تے پراواں دے درمیان وے جدائیاں پا دینیاں میں او موتاں جیڑی ماپیاں دے تے اولاداں دے درمیان جدائیاں پا دینیاں اور موت دا آہنی پنجا جدوں قریب آیا گھر دے اندر لو بیٹھے نے سارے تے اللہ ذوالجلال دا فیصلہ پورا ہون والا رشتہ دار بیٹھے نے یار سجن بیٹھے نے عزیز و اکار بیٹھے نے قرآن نے نقشہ کھچے کلا اذا بالغت التراک یا وکیل من راک وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق اے جناب پنی تے چڑھ گئی ہے لو جناب موت دا آہنی پنجا قریب آ گیا وہ جنوں آدھے نا کوڑو وجن لگ پیا کوئی آندہ کینٹی کھڑکن لگ پئیے کوئی آندہ آخری جناب دا سکرات دا ویلا قریب آ گیا اے چار جو پھر رشتہ دار بیٹھے نے عزیز و اکار بیٹھے نے تے مولانا فرماندے نے سوچ دلا ہون ویلا جس داؤں یار کدی کلے آؤں بہ کے زندگی اندر کوئی بہ کے سوچیا کر میں آقام الحاکمین دے دربار وچ پیش ہونا تے میں رحمان دے سامنے جواب کی جا کے دینا وہ سوچ دلا ہون ویلا جس دم تے جان لباں تے آوے اذا بالغت الخلق خدا وچ قرآن بتاوے اکھاں ٹڈیاں تے منہ اڈیا اے ویکھن سجن پیارے مودا پنجا قریب آ گیا تے چار جو پھر رشتہ دار بیٹھے نے تے ماں روندیے پئی باپ روندے پیا عزیز روندے نے رشتہ دار روندے نے پیا گھر دے اندر چار پئی پئیے تے ہون لے آؤ جناب ڈاکٹر نو لے کے آؤ فلاں حکیم بڑا سیانا اونوں لے کے آؤ فلاں طبیب بڑا دنائے اونوں لے کے آؤ فلاں ماندری نو بلاؤ او بڑا سیانا اے سارے اپنا اپنا وس لا لیندے نے لیکن موت دا ویلا ٹلن والا نہیں ہر ایک بندہ اج اے دے سامنے انج نظر آ رہا جی میں بے بس انج سامنے چار پائی تے جوان بیٹے دی اے جناب آخری ساواں پوریاں ہندیاں نے پئیاں او ماں جیڑی پتر نال اینا پیار کر دے پتر نو بخار ہوندا تے ماں بے چین ہو جاندے بیٹے نو بخار ہوندا باپ بے چین ہو جاندا اج سامنے بیٹا تڑپ دائے پیا اکھاں دے ڈیلے کھلے نے منہ کھلا سا نہیں آوندا پیا تے ماں روندی ہے پئی پتر میں تیرے دکھ ونڈ لواں جے میرے وس ہووے بیٹا میں تیریاں مصیبتاں ونڈ لواں جے میرے اختیار وچ
ہووے تیریاں بیماریاں تے تکلیفاں اللہ میری چولی چھپا دے وے پر آج ماں بے بس ہو گئی ہے اپنے پتر دیاں ساواں واپس نہیں لوٹا سکدے باپ سرانے کھڑا تے اکھاں چو آنسو بہاندا پیا آندا پترا میری جائیداد وک جائے جے میرا وس چلے میں تیریاں ساواں خرید لاں میرا مکان وک جائے میری دکان وک جائے میرا مال ڈنگر وک جائے میں تیریاں ساواں پتر خرید لواں پر ماں بھی بے بس ہے باپ بھی بے بس ہے ماں جمے پرا سامنے کھڑے نے تے اکھاں چو آنسو بہان دے علاوہ کر کچھ نہیں سکدے کیونکہ آج سارے لاچار نے آج سارے ہی بے بس نے اور او ویلا قریب آ گیا کہ جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے کام سارے وچ رہ جانے تیرے کام سارے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے تے نبضاں رہن حکیماں ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی آ سنجے محل تے ماڑیاں چھڑنے نی اپنے ہتھیں کوٹھی شروع کروائیے اپنے ہتھاں نال سنگے مرمر لگوایا آلہ قسم دیاں ٹائلاں آپ لگوائیاں نے آلہ قسم دا ماربل آپ دا انتظام کیتا میں انج دے لوگ بھی ویکھے نے اتے بے کے مستریاں کولو کام کران والے ادھروں کوٹھی مکمل ہوندیے تے ادھروں زندگی دیاں ساواں مکمل ہو جاندیاں نے سنیے محل تے ماڑیاں چھڑنے نی چنڈے ویچ اجاڑاں جا گڑنے نی تے دودھ مکھنی پلیوں پلوانا تک ملکانوں جب سک جانی تے جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراش ونگی سک جانی تے جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سونے نو لا کے پراں سٹ دی اور جیڑی مل مل مخمل ہر ہفتے اے دے سوٹاں دے ڈیزائن بدل دینے ہر مہینے اے دے کانٹے تے لاکٹ دے ڈیزائن بدل دینے اینو ڈیزائن ہی پسند کوئی نہیں ہوندا پر مرضیاں میرے مولا دیا نے او کوئی خاتون جدے لتھے کپڑے محلے دیاں بیبیاں پا کے اپنا وقت گزارا کر دیا نے حالات بدلے کمان والا شوہر دنیا تو چلا گیا حالات بدلے تے جوان شوہر دنیا دا سفر مکا جاندہ ہے جدے سر تے انہیں زندگی دے سفر تے کر دی سی آج او دنیا تو کمان والا چلا گیا سلیم پور والیو میں تے کہا کرنا وہاں جس میری پہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او میری پہن تخت تو تھلے ڈگ پیندیے کال تک اے دے کپڑے لتھے محلے دیاں عورتاں پا کے گزارا کر دیاں سن آج لوکاں دے پانڈے مانجن تے مجبور ہو گئی ہے آج لوکاں دے برتن صاف کرن تے مجبور ہو گئی ہے اور جیڑی مل مل مخمل وال تھک دی چاندی سوڑے نو لا کے پرا سٹ دی
اج لیراں حال فقیراں دے روندی دیاں اکھاں چوں ہنج سک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی تے جڑے بچیاں نو لاڈ کراوندا رہیوں سونے کپڑے لے لے پواندا رہیوں اج بازاراں وچ او روندے نی دہی سک جانی آس مک جانی موت سر تے منڈلاندی ہے بھئی آج او دیواری ہے اے نہ سوچیا کر او جان والا ٹر گیا تے اساں صدا رہنا آج او دیواری ہے تے کل ساڑے چو کسے دیواری ہے میں تے انج بھی کہا کرنا اوہ کفن لین جان والیا بھائی دا کفن لین گیا باپ دا کفن لین گیا ہائے سجن یار بیلی دا کفن لین گیا تے دھیان رکھی جڑے تھان نالو کفن لوانا پیا کتے اگلا ٹکڑا تیرے میرے کفن دا نہ موجود ہوئے اللہ اللہ میرے بھائیو میرے برادر میں دا سے ریاما موت ایک ایسی اٹل حقیقت ہے تے جدو آ جاندی ہے نا موت کسے دیاں لوڑا نہیں ویندی موت کسے دیاں تھوڑا نہیں ویندی موت کسے دیاں مجبوریاں نہیں ویندی موت نہیں ویندی بڑھے باپ دا لک دورا ہو جائے گا موت نہیں ویندی ویران دیاں باواں ٹوٹ جان گیاں موت نہیں ویران دیاں جوڑیاں مک جان گیاں موت نہیں ویندی موت اللہ دا آرڈر تے اللہ دا حکم ہے او تے بالکل آ کے ہی رہنا ماں روندی ہے تے روندی رہ جائے آندی ہے پترا اجے تے میریاں محنتاں دا مول بھی نہیں مڑیا میں راتاں جاگ جاگ کے پتر تیریاں خدمتاں کیتیاں اجے تے مینوں محنتاں دا صلہ نہیں ملیا میرا لال میں تیرے سر تے سیرا سجانا چاندی ساں میں تینوں عزتاں پاندیاں ویکھنا چاندی ساں اللہ میں تیرے نظام تو صدقے جاواں تینوں کون پوچھے تو انج نہیں تے انج کیوں کیتا ہے اساں ویکھیا باپ منجی تے ترلے لیندہ پیا اللہ موت آ جائے باپ اوتھے پہ ہے تے جوان پتر نو اپنے باپ دے سامنے قبران دے حوالے کر دیتا جاندہ باپ پریشان ہے بیٹا باپ دے سامنے او باپ جنہیں لاڈا نال بڑیاں محبتاں نال پتر نو سامبے ہے پتر جوان ہوئے گا میرا باں بیلی بن جائے گا بیٹا جوان ہوئے گا میرے بڑھاپے دا آسرا بن جائے گا میرا بیٹا جوان ہوئے گا میرے بڑھاپے دی لاٹھی بن جائے گا لیکن باپ اوتھے وے تے بیٹا دنیا دا سفر مکا جاندہ ہے تسی دور نہ جاؤ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی نالوں صابر بھی کوئی نہیں میرے نبی تو وڈا شاکر بھی کوئی نہیں لیکن حالت وے جناب ابراہیم دنیا تو رخصت فرما جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے لخت جگر آپ دے نور نظر جناب ابراہیم دے کفن دفن دیاں تیاریاں ہو رہیاں نے اے تے اس باپ نو پوچھو نا جدا جگر گوشہ دنیا تو چلا جائے اے تے اس باپ نو پوچھو سے آنے آندے نے تھا اوہی تاپ دیئے جتے اگ بل دی ہووے
باقی کسے نو کی خبر ہونی ہے؟ پوچھ اس باپ کو لو جدے کول زندگی دی کمائی اکو ایک بیٹا ہووے تے او بھی دنیا تو رخصت کر جائے، اونا ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، اونا ماپیاں دی زندگی مشکل ہو جاندی ہے۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام آپ دا لخت جگر آخری بیٹا جناب ابراہیم آپ دنیا تو رخصت فرما جاندے نے۔ میرے مالک والا تینوں کون پوچھن والا جے میرے محبوب دا لخت جگر بھی دنیا تے رہندا تے سونیا کیڑا کو تیرے نظام وچ خلل پینا سے، اور میرے رب نو منظوری انج سے کیونکہ رحمان دا فیصلہ وما تشاؤون الا ان یشاء اللہ۔ وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ میرے آقا علیہ السلام دا اپنا لخت جگر، آپ دا اپنا نور نظر، جناب ابراہیم دنیا دا سفر مکا جاندے نے۔ حضور علیہ السلام نالو وڈا صابر دنیا تے کوئی نہیں، پر سونیو دل آخر خون دا ایک لوتھڑا غم انسان نو ہوئے ہی کر دینے۔ میرے آقا علیہ السلام دے لخت جگر آپ نو غسل دے دیتا گیا، کفن پہنا دیتا گیا، جنازہ تیار ہو چکا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام انج آخری مرتبہ ابراہیم دے چہرے تو کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں، آخری نظراں پتر دے چہرے تے ماریاں۔ پتہ جنا لوگ آندے نے آخری دیدار کر لو، باپ سامنے کھڑا ہے، بیٹا چار پائی تے پہ ہے، لوگ آندے نے آخری واراں پتر دا چہرہ تک لے، پرا دا چہرہ تک لو، بیٹے دا چہرہ تک لو، باپ دا چہرہ تک لو۔ میرے آقا آخری مرتبہ کفن دیاں چادراں ابراہیم دے چہرے تو پیچھے ہٹائیاں تے نبی پاک دیاں اکھاں ڈل پیندیاں نے۔ آپ فرما دے نے ابراہیم پتر تیرے غم نے تیرے ابو دیاں اکھاں چو آنسو بہا دیتے نے، دل میرا غم زدہ اکھاں میریاں رو رہیاں نے، پر پتر میں زبان تو گل اوہی کرانگا جدے نال میرا رب راضی ہو جائے گا۔ پیارے پیغمبر علیہ السلام نالو بڑی ہستی شخصیت دنیا تے کوئی نہیں، لیکن بلاخر ایک وقت آیا کہ پیارے پیغمبر علیہ السلام نو بھی اپنے لخت جگر دی جدائی دا صدمہ سہنا پیا، یہ صدمہ برداشت کرنا پیا۔ میرے بھائیو جدوں پیارے پیغمبر علیہ السلام جیسی ہستی اوتے لخت جگر حضور آپ ایک وقت آیا کہ حضور اللہ ذوالجلال دے دربار اندر تشریف لے گا تے میری تو آڈی حیثیت کی ہے، میری تو آڈی وقت کی ہے۔ جدو اے بات یقینی ہے اسی زبانی کلامی تے آنے مرنا ہے، میں بھی آنا مرنا ہے، تسی بھی آندے ہو مرنا ہے، لیکن مرن واسطے ساڑھے کول تیاری نہیں، جانا ہے اس لمبے سفر دے اسا مسافر بننا ہے کہ جس سفر دے اندر ماں نے کام نہیں آونا، باپ نے کام نہیں آونا، پترہ نے کام نہیں آونا، تیاں نے کام نہیں آونا، اوتھے کام آونا تے اپنے نیک اعمال نے کام آونا، چنگے نے تے رب دے دربار چلو کچھ نہ کچھ منہ وخان جو گے اسی ہو جائیں گے، تے جب برے اعمال نے تے پھر دنیا دی کوئی طاقت اور ذلت دے رسوائی تو نہیں بچا سکتی۔ آئیے اپنا نام اعمال بہتر بنائیے، آئیے اپنے خالق تے اپنے مالک نو راضی کریے تاکہ اللہ ذوالجلال والاکرام ساڑی آخرت ایسی بنا دے کہ ایسی محبوب پیغمبر علیہ السلام دے امتی بن کے دنیا تو جائیے، اور قیامت دے دن حضور علیہ السلام دی سانو اللہ شفاعت نصیب فرما دے۔ وہ دے واسطے تیاری دی ضرورت ہے، آئیے تیاری کریے،
اللہ اور او دے رسول دے احکامات دی پابندی کریے، حضور علیہ السلام دے ہر فرمان نو سینے نہ لگا کے اپنی زندگی گزاریے، انشاءاللہ دنیا چ بھی عزت ملے گی، قبر حشر اندر اللہ عظمتہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے۔ 2 جنوری ہفتے والے دن نماز مغرب دے بعد عشاء تک مرکز القدس الاسلامی چونیا روڈ الہ آباد جدے اندر پروفیسر عبدالرزاق ساجد حفظہ اللہ اور مولانا محمد آصف ربانی صاحب انشاءاللہ خطابات فرمان گے۔ 9 جنوری ہفتے والے دن نماز عشاء کے بعد مرکزی جامع مسجد ابو بکر الحدیث رائے سنگھ بلوچاں والا اتھے ایک عظیم الشان کانفرنس ہو رہی ہے کتاب و سنت، جدے اندر مولانا ابو بکر صدیق، پروفیسر عتیق اللہ عمر، مولانا عبد المنان سلفی اور مولانا صبغت اللہ احسن انشاءاللہ خطابات فرمان گے۔ محترم حاجی محمد شوکت صاحب انہاں دے والد محترم، انہاں واسطے دعا فرمانا اللہ انہاں دی مغفرت فرمائے۔ محترم حاجی اسلم صاحب دے بیٹے واسطے دعا فرمانا، دیگر جتنے مرحومین نے اللہ صاحب دی مغفرت فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ مولانا حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ، انہاں دے چھوٹے بھائی اج قضاء الہی نہ وفات پا گیا نے، انا للہ و انا الیہ راجعون۔ انہاں واسطے دعا فرمانا۔ مولانا مبشر ربانی صاحب ساڈی جماعت دے عظیم عالم دین نے، انہاں واسطے دعا فرمانا، ہسپتال دے اندر زیر علاج نے، اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولادانو اپنے دین دے خادم بنا، اللہ سانو ساریانو اولاداں سمیت پکے نمازی بنا، اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما۔ ساڈے چو جنہ دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گیا نے، اللہ انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما، ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔